تبارک و تعالی ہم سب کو اپنے والدین کی زندگی میں بھی ان کی صحیح خدمت کرنے کی بس صحیح ہے. لیکن یہ آپ کو پتا ہے جیسے روفی صاحب آخری سیگمنٹ ہوتا ہے دو اشعار سے انشاءاللہ آپ کو اس میں میرے آقا نے فرمایا کر تو خدمت مادی جس نے کعبہ تکنا ہووے تک لے صورت مادی جس نے کعبہ تکنا ہووے تک لے صورت مادی ماواں باجوں کیڑا سجنوں دل دے درد وڈاوندا کنڈا جے پتراں نوں چبدا درد ماواں نوں آوندا کنڈا جے پتراں نوں چبدا درد ماواں نوں آوندا ماں مرے مک جاندے پیکے پیو مرے کر ویلا شالا مرن نا ویر کسے دے اجڑ جاندا جے میلا شالا مرن نا ویر کسے دے اجڑ جاندا جے میلا